امام الانبیاء مذاق دے کاجل والے نبی دے غلاموں جس ویلے ویکھے آئے مولا حسین پاک نو امام الانبیاء کریمہ علیہ السلام دے شہزادے نو دیاں ویکھے آؤ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو کالے کالے قدم اٹھا کے اگے بڑھ کے گئے نے جا کے جناب ابو ہریرہ رضی اللہ عنہ عرض کر دینے اے پیارے شہزادے اے مولا حسین پاک اگر اجازت دیو تے میں ایک عرض کرنا چاہنا ہوں فرمایا بول اے محبوب دے صحابی بولو فرمایا میری آرزو اے وے شہزادے ذرا اپنا قمیض مبارک تے اٹھاؤ نا اپنے پیٹ مبارک تو اپنا قمیض مبارک چکو جدوں صحابی دے آکھن تے امام الانبیاء دے نواسے مولا حسین پاک نے اپنا قمیض مبارک چکے آوے قمیض مبارک چکے آوے کی ویکھیا صحابہ نے حضرت ابو ہریرہ نے رضی اللہ تعالیٰ عنہ آپ نے مولا حسین دے پیٹ تے بوسا دے چھڑے آئے جدو بوسا دیتا تے پوچھے آؤ حضرت امام عرش مقام فرمان لگے اے چچا ابو ہریرہ اے کی پہ کر دے ہو آکھیا میں کوئی نواں کم نہیں کیتا میں اپنے سردیاں اکھاں نال ویکھے آوے جدے سینے تے رب نے قرآن نازل کیتا ہے او مدینے والے نے بھی ایک دن تیرے پیٹ نو ایسے طرح چومیا سی اسی طرح چومیا سی میں تے اپنے حبیب دی ادا کرنا وا ابو ہریرہ سمجھا گیا عقیدہ لوکو ایمان ہو دائی سلامت رہنا جے عقیدہ ہو دائی سلامت رہنا ہے دنیا تے آخرت ہو دی بننی ہے جدا عقیدہ ہویا ہے عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی جنہوں بولن دی توفیق مل کے پیران دے قدمہ چ بیٹھے آکھو عظمت آل نبی بھول نہ جانا بھولنا نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو آؤ عزیزان گرامی یہی جناب سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے آپ نے کی ویکھے ایک دن مولا حسین پاک حضرت امام علی مقام امام حسین علیہ السلام تشریف لے آ رہے نے آپ سواری تے تشریف فرمانے سیدنا ابو ہریرہ رضی اللہ عنہ نے تکیا ویکھیا ویکھ کے سوچی پہ گئے یار دو چنگا موقع کوئی نہیں غلامی حسین وچ آن دا ایدو والا موقع کوئی نہیں کیتا کی جناب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ اگے بڑے مولا حسین پاک نے قدم زمین تے رکھے نے سرکار ابو ہریرہ اگے بڑے نے آقا حسین پاک دے قدمین شریفین زمین دے قریب نے آپ نے اپنی دستار نو اتارے آوے اپنے سر دی پگ نو اتارے آوے ساڑھے پنجابی دی اندر آکھیا جاندا ہے اے سر دی پگ جڑی ہے بڑی وڈی عزت ہے قربان جاواں نبی دے صحابہ تو امام الانبیاء دے صحابی کی پہ کر دینے سیدنا ابو ہریرہ رضی اللہ عنہ آپ نے اپنی دستار نو سر تو اتارتے جا کے اس طریقے نال مولا حسین دے قدمین شریفین نو چمن والے او مقدس نالین تے پگ مبارک دا اے شملہ جڑا ہے اندے نال صاف کرن
لگ پے نے جدو صاف کرتے نے جناب ابو ہریرہ دا اے عمل ویکھ کے مولا حسین نے اپنا اس طریقے قدم مبارک پیچھے کر لیا جدو قدم مبارک پیچھے کیتا ہے فرمایا چاچا اے کی پہ کر دے ہو آکھیا مولا اے پیارے آقا حسین اے یاد رکھنا انہاں لوکاں نو تہاڈی عظمت انہاں لوکاں نو تہاڈی شان انہاں لوکاں نو تہاڈے مقام دا صحیح معنی اگر پتہ چل جاوے سونیا تیرے پیر زمین تے نہ لگن دین اپنی اکھاں تھلے وچھا لیں فرمایا اللہ رسول دے ہاں ایڈا اونچا مقام ہے مولا حسین پاک دا کہ اگر کائنات نو پتہ چل جاوے کہ علی پاک دے شہزادیاں دا کڈا اونچا مقام ہے کڈا اعلیٰ مقام ہے تو فرمایا یاد رکھو کہ کائنات والے مولا پاک تو اڈے قدم زمین تے نہ لگن دین بلکہ زمین تے اپنیاں پلکاں بچھا لین اپنیاں اکھاں بچھا لین عزیزان گرامی یاد رکھنا